بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید اے جی تسی سارے ٹھیک ہووو گے، ودھیا ہووو گے۔ اللہ پاک جی تہانوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ اچھا جی، اج ماشاءاللہ موسم جیہڑا نا کافی ٹھنڈا ہو گیا۔ ایہہ دسمبر دی پہلی بارش اے تے 2022 ایہدا اینڈ ہو گیا۔ اینڈ کی، بلکہ 2022 سال جیہڑا اے ختم ہون والا اے تے 2023 شروع ہون والا اے جی۔ اللہ اوہ سال وی ساڈے واسطے بہت ساریاں خوشیاں لے کے آئے، بہت ساریاں آسانیاں اللہ پاک اوہدے چ وی پیدا کرن۔ 2022 دے متعلق نا میری سی کہ میں نا ویڈیو بناواں نا اک تہاڈے واسطے، بہت سارے اوہناں لوکاں واسطے کہ جنہاں دی میری وجہ توں کوئی دل آزاری ہوئی ہووے، میری کسے ویڈیو دی وجہ توں کوئی میرا کوئی ایسا لفظ منہ چوں نکل گیا جیہدی وجہ توں تہانوں کوئی تکلیف پہنچی ہووے، کوئی تہاڈی دل آزاری ہوئی ہووے، نہ پسند آئی ہووے، سب توں پہلے جی میں اوہدی معذرت کراں گی۔ جو وی کمیاں کوتاہیاں میرے چ ہوئیاں نیں 2022 سال چ، اوہدے واسطے جی معذرت اے۔ باقی 2023 تے 2023 سٹارٹ ہون والا اے۔ اچھا جی، تے 2022 دے وچ جنہاں لوکاں نے مینوں بہت زیادہ پیار دتا اے، بہت زیادہ سپورٹ کیتی اے، اللہ پاک دا بڑا ہی کرم اے جی۔ تے اوہناں دا میں بہت تہہ دل توں شکریہ ادا کرنی آں کہ مینوں اینا پیار محبت دین دا۔ باقی ریکویسٹ اے جی، 2023 دے وچ وی تسی مینوں انج ہی پیار محبت دینا۔ تے باقی جی، میرا نا دل کیتا نا کہ اج بارش ہوئی اے، دسمبر دی پہلی بار۔ دسمبر دی، میرے خیال سردیاں چ اس دفعہ ایڈیاں بارشاں ہوئیاں ہی کوئی نہیں ہین۔ ایہہ سردیاں دی پہلی بارش اے۔ اس دفعہ ٹھنڈ، پہلے کہہ رہے سی ٹھنڈ ہی نہیں آ رہی جی، ٹھنڈ نہیں آ رہی۔ ایہہ ہن آئی اے ٹھنڈ جی، دھنداں کافی دن پیندیاں رہیاں نیں۔ ہن اج جیہڑی ایہہ بارش ہو رہی اے، ویسے ایہہ ہے کہ بارش ہون دے نال نا اینی زیادہ سردی میرے خیال چ نہیں رہندی اے، لیکن ہے وی ٹھنڈ۔ ٹھنڈ جیہڑی اے ہے وی، دھنداں چ کچھ زیادہ ہی ٹھنڈ لگدی سی۔ تے بہت سارے لوکاں نے ایہنوں شعر و شاعری دے نال پتہ نہیں کس طرح کس طرح بیان کر چھڈدے نیں، دسمبر دی بارش ایہہ کر گئی تے دسمبر دی سردی اوہ کر گئی۔ لیکن دسمبر دی ٹھنڈ ٹھنڈ ہی اے بھئی۔ ایہہ مہینہ بڑا مشہور اے ٹھنڈ دے حوالے نال، تے واقعی بڑی زیادہ ٹھنڈ ہوندی اے۔ تے ایہدے چ جنی زیادہ کیئر کر سکدے ہو تسی اپنی کیئر کرو جی۔ اللہ پاک سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ اچھا جی، ایہہ میں تہانوں دس چکی ہاں کہ میری ویڈیو میں خاص، یقین کرو، اسی وجہ توں بنائی سی کہ اگر میری وجہ توں کسے دی دل آزاری ہوئی اے 2022 دے وچ تے مینوں جی، میں تہاڈے اگے معذرت کرنی آں۔ باقی تہانوں میری ویڈیو کیسی لگی، تسی لازمی کمنٹ کر کے دسنا اے۔ تے بہت شکریہ میری ویڈیو نوں اینڈ تک دیکھن دا۔ انشاءاللہ اچھی جیہی ویڈیو لے کے فیر حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب تک۔